پشاور ہائی کورٹ نے مخصوص نشستاں دے متعلق سنی اتحاد کونسل دی درخواستاں خارج کر دتیاں۔ پشاور ہائی کورٹ دے جسٹس اشتیاق ابراہیم دی سربراہی چ پنج رکنی لارجر بینچ نے سنی اتحاد کونسل دی مخصوص نشستاں دے متعلق درخواستاں تے سماعت کیتی، جس سلسلے چ سنی اتحاد کونسل دے وکیل بیرسٹر علی ظفر نے عدالت وچ دلائل دتے، جدکہ گزشتہ روز پیش نہ ہون تے بیرسٹر علی ظفر نے عدالت توں معذرت وی کیتی۔ دوران سماعت علی ظفر نے دلائل دیندے ہوئے کہیا اے کہ الیکشن توں پہلے پی ٹی I توں بلے دا نشان لتا گیا۔ پشاور ہائی کورٹ نے تاریخی فیصلہ دے کے بلا واپس کر دتا۔ سپریم کورٹ نے دوبارہ الیکشن کمیشن دے حق وچ فیصلہ دے کے بلا واپس لتا۔ سنی اتحاد کونسل رجسٹرڈ پارٹی اے تے ایس دا انتخابی نشان وی اے۔ الیکشن وچ حصہ نہ لینا اتنی وڈی کوئی گل نہیں۔ بعض اوقات سیاسی جماعتاں انتخابات توں بائیکاٹ کر سکدیاں نیں۔ بعد ازاں وکیل الیکشن کمیشن نے اپنے دلائل مکمل کر لتے، جیہدے تے عدالت نے فیصلہ محفوظ کر لتا تے سنی اتحاد کونسل دی درخواستاں خارج کر دتیاں۔ تن نیب ریفرنسز وچ حسن تے حسین نواز دے دائمی وارنٹ منسوخ۔ اسلام آباد دی احتساب عدالت نے فلیگ شپ، العزیزیہ تے ایون فیلڈ ریفرنسز وچ عدم پیشی تے حسن تے حسین نواز دے دائمی وارنٹ جاری کیتے سی۔ گزشتہ ہفتے احتساب عدالت وچ تن ریفرنسز وچ حسن نواز تے حسین نواز دے وارنٹ گرفتاری دی معطلی دی درخواستاں دائر کیتیاں گئیاں، جیہدے وچ موقف اختیار کیتا گیا سی کہ ایون فیلڈ ریفرنس وچ حسن نواز، حسین نواز اشتہاری نیں۔ ایہناں دوناں دا رواں ماہ 12 مارچ نوں پاکستان آن the plan اے۔ دوناں پاکستان واپس آنا چاہندے نیں۔ اسلام آباد دی احتساب عدالت نے جمعرات توں درخواستاں تے سماعت کردے ہوئے حسن تے حسین نواز دے دائمی وارنٹ منسوخ کر دتے۔ ایس موقع تے جوڈیشل کمپلیکس وچ صحافیاں نال غیر رسمی گفتگو کردے ہوئے حسین نواز نے کہیا اے کہ میرا تے حسن نواز دا کسے وی حکومت نال کوئی تعلق نہیں۔ ایہناں نے کہیا اے کہ میں کدے وی نہیں کہیا کہ پاکستانی شہری نہیں ہاں، میں پاکستانی شہری ہاں، لیکن ساڈے نال جو ہویا اوہ تہاڈے سب دے سامنے اے۔ سندھ حکومت دا اعتراض، وزیراعظم نے چیئرمین ارسا دی تعیناتی تے نوٹس لے لتا۔ وزیر آبپاشی سندھ جام خان شورو دے مطابق وزیراعظم شہباز شریف تے وزیراعلیٰ سندھ مراد علی شاہ دے درمیان رابطہ ہویا۔ وزیر آبپاشی نے دسیا اے کہ وزیراعظم نے چیئرمین ارسا دی تعیناتی دا نوٹیفکیشن واپس لین دی یقین دہانی کرائی تے کہیا اے کہ ظفر محمود دی بطور چیئرمین ارسا دی تعیناتی دا نوٹیفکیشن واپس لتا جائے گا۔ ایس حوالے توں وزیراعلیٰ نے موقف اپنایا کہ سی سی آئی اے اچ طے ہو چکا سی کہ چیئرمین دی تعیناتی روٹیشن بنیاد تے صوبہ دے ممبر نال ہوئے گی، جیہدے اچ وزیراعظم نے وزیراعلیٰ سندھ مراد علی شاہ تے محکمہ آبپاشی سندھ دے موقف نوں من لتا۔ پاکستان نے I am F نوں تمام ترجیحی نکات تے عمل درآمد دی یقین دہانی کرا دتی۔ پاکستان تے I am F دے درمیان مذاکرات دا افتتاحی سیشن مکمل ہو گیا، جیہدے چ I am F وفد نے نیتھن پورٹر دی قیادت وچ پاکستانی معاشی ٹیم نال ملاقات کیتی۔ وزارت خزانہ دے مطابق وزیر خزانہ، گورنر سٹیٹ بینک تے وزیر توانائی دی I am F mission توں الگ الگ ملاقاتاں شیڈیول سن۔ ایس دوران وزیر خزانہ محمد اورنگزیب I am F mission نوں حکومتی ترجیحات توں آگاہ کرن گے۔ افتتاحی سیشن وچ I am F وفد نے وفاقی وزیر خزانہ نوں منصب سنبھالن تے مبارکباد دتی۔